محمد بن اسحاق حدثنی مصابر مولا بنی سعد بن بکر یہ روایت کرتا ہے قال رأیت ابا ہریرہ تھا میں حضرت ابو ہریرہ نو دیکھا قائما علی المسجد علی مسجد رسول اللہ یوم مات الحسن بن علی جس دن حسن بن علی فوت ہوئے میں ابو ہریرہ نو رسول اللہ دی مسیتی کھلوتا دیکھا وَيُنَادِي بِعَلَى صَوْتِهِ تے اچھی آواز نال ابو ہریرہ ندا دے رہے سن اعلان کرنے سن یا ایھا الناس او لوگو مات اليوم حب رسول اللہ فبقو اوے لوگو آج رسول اللہ دی محبوب چیز دنیا تو چلی گئی نے اور رج کے روو رج کے روو اور 47 سال دا فاطمہ دا پتر دنیا تو ٹول گیا رہے اور 47 سال دا کڑگر جوان دل کھول کے رو اے جناب ابو ہریرہ اعلان کر رہے ہیں انہوں نے محبت نہیں بڑے افسوس دی گا وقد اجتمع الناس لجنازته حتى ما كان البقيع يسع احدا من الزحام اس دن جس دن حسن فوت ہوئے تے جنت البقیع وچ کوئی ایک بندے دے کھڑے ہونے دی جگہ نہیں سی اتنا رش سی وقت بقاہ الرجال والنساء سبن مدینے دیاں زنانیاں تے مرد 7 دن حسن نو روئے تیرا مرے تے میں تکانا اے زہرہ دا پتر سی تے شبیہ رسول سی قد بقاہ الرجال والنساء سبن 7 دن حسن نو مدینے دے مرد تے عورتاں رویاں واستمر نساء بنی ہاشم ینہنا علیہ شہرن بنی ہاشم دیاں عورتاں 1 مہینہ ویڑ کر دیا دیاں حسن نو ینہنا علیہ شہرن وحدت نساء بنی ہاشم علیہ سنتن اور ایک جگہ حضرت عائشہ بھی یہی روایت کی تھی تے بنی ہاشم دیاں عورتاں 1 سال سوگ منایا حسن دے مرنے دا لما مات الحسن بقا علیہ مروان فی جنازت ہی جدو حسن فوت ہوئے تے مروان رویا جنازے اے او اسی جس نے رسول اللہ دے نال دفن نہیں ہون دیتا اے او بندہ سی قدم قدم تے جڑا آپ تو ایزا دینا سی قدم قدم تے بکواس کرتا سی اور ایک روایت دے مطابق آپ دی میت تے تیر چلائے اے او مروان سی لیکن ہائیو حسن تیرے شباب تو صدقے جاواں تیری جوانیاں رواں تیری شباعت نو دیکھ کے رسول اللہ یاد آندے اور زہرہ دے دل دے چین تیری عظمت تو سلام تیرے جنازے تے تیرا جانی دشمن رویا دیکھو لکھ دیں کہ لما مات الحسن بقا علیہ مروانو فی جنازت ہی اس نے جنازے چرویا مروان فقال لہ الحسین اتب کی ہے وقت کنت تجرعہو ما تجرعہو امام حسین فرمایا کون رونا ہے زندگی میں جو کچھ سب پہنچا سکنا ہے سب تکلیف دیتی ہیں کون رونا پہ مروان کی آکھیا فقال انی کنتو افعلو الى احلم من حادا اس آکھیا حسین میں رونا پیا اے حیث کلو زیادہ حلم تے حوصلے والے ہیں اشارہ کیتا پہاڑ در او در او در اشارہ کر کے آنکھوں لگا میں اس بندے رونا پیا جڑا اس کلو زیادہ حوصلے والا سی میری گلاں چل دا سی کون چل سی میری گلاں